فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین أنعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد۔ جڑے بیٹھے ہو صلوات بآواز بلند۔ معصوم دی آمد واسطے بھی صلوات بآواز بلند پڑھو۔ بیماران دی شفا واسطے بھی صلوات سارے مل کے بآواز۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، یک زبان حیدری۔ ایک صلوات سارے پڑھو۔ اللہم کوٹلی صاحب میں اشتہار بھی لگے 8 مئی، کافی پڑھن والے ذاکر نے بھائی گلشن کو، میں بھی حاضری دے سکتا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین نار للکافرین والمنافقین۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بن الماء والطین، سید ثقلین وشمس المشرقین والمغربین، جد الحسن والحسین ابو القاسم محمد، الضارب بالسيفين والطاعين بالرمحين ضربة ولي يوم الخندق أفضل من عبادة ثقلان، وأولد سبطين الحسن والحسين بآواز بلند صلوات۔ دعا ہے پیشوا تہاڈا ٹورا قبول فرماوے۔ بانیان دی صفِ ماتم وچھائی، خرچ اخراجات معصوم اپنے دربار چ منظور فرمائے۔ جتنے قدم اٹھائے ہر قدم سائیں عبادت شمار فرمائے۔ علی ولی اللہ پڑھن والے دیاں نسلاں آباد ہوئیں، علی ولی اللہ پڑھن والے دے گھر آباد ہوئیں، علی ولی اللہ پڑھن والے مولا ہر تکلیف تو محفوظ فرمائے۔ صدا جیو تے 12ویں دے ظہور تک جیو۔ خوش نصیبی جو پیشوا نے پھر تواڈیاں زیارتاں دا موقع دے چھوڑیا۔ مومن دی زیارت کرنا بہت ثواب ہے۔ میں نہیں آکھ رہا
ولایت والا بادشاہ آخر ہادی کا نے پوچھا مولا بہت کچھ ہوئے بہت زیادہ ہوئے انسان دے کو تے اندے وچوں سب تو بڑی نعمت کیڑی ہے نیکی کیڑی ہے اس نو فائدہ دیون والی چیز ساریاں تو بڑی کون سی ہے ہادی فرمایا کائنات بندے دے سامنے ہوئے مالک ہوئے کائنات دا تے میں علی دی ولایت دا منکر ہوئے او دے کول کٹ ہوئی نہیں جوانی ہمارے بسم اللہ کرو علی یا علی علیہ السلام ہادی فرمیندن سامنے کچھ بھی نہ ہادی فرمیندن کچھ بھی نہ ہوئے ساڑی ولایت دل اچ محفوظ ہوئے ہادی فرمیندن جہان تو سمجھ زیادہ مال اس نو مل گیا پیشوا فرمیندن اس آگیا مولا سمجھ نہیں آئی ہادی فرمایا اگر ساڑی ولایت تو لائے کے ٹوریا جنہیں اسی آکھنے ہیں تے قبر چ سوال و جواب کرنا لے کانڈ کر کھلون گے صدا جیو آباد و شاد رہو ایک مضمون دا واہ سارا ہی حکم کیتا گیا ہے تو چلو وہ پڑھ دینا بھلا ہوئے مکانی آندے راسن مولا زندگی کرے عمران شادی ساڈا مان ہے ساڈا فخر ہے ساڈے ہتھاں دا بوٹا لگیا ہے خوشی ہے جوانیاں جیون آج نہیں ہونا پڑھنا تو ہونا کدوں پڑھنا اللہ زندگی کرے مولا حسین یاد آئے بسم اللہ خیر انشاءاللہ بشرط زندگی اے آمن اللہ محرم ٹھیک 10 تو 11 اس سے بارگاہ اس سے جاتے میں پڑھ سکتا لو جی جی 27 بھی پڑھنی کر دی انشاءاللہ آخری ٹائم ٹھیک ہے جی صحیح میں زندگی چ جیڑی لکھ لئی ہے نا پھر فارغ ہے پھر وہ پڑھی ہے ذاکرہ لے کام میں کدی نہیں کیتا جیڑی نہیں رہن چاہتی پہلو کہہ دیتا نہیں پڑھی جاندی انشاءاللہ جیڑی لکھی ہے وہ حاضر ایک سلوات پڑھو سارے مل یار اسے کھلوتے چنگے نہیں لگ دے پہ یا تو صفحے ماتم تے آ جاؤ یا باہر چلے جاؤ تو سعید نامی ایک شخص ہے لو جی گل میں شروع کر دیتی آباد و شاد رہو ایک کوفے دے نال بالکل برابر تے کوفہ ہی صدیندہ ہے وہ بستی ہے اس علاقے دے سید و سرداروں اے سونا وسدہ پہ ہے واللہ کچھ اور پڑھنا لیکن حکم ہے شاوراندہ بھی تے دوسرا حکم ہے ڈاکٹر صاحب دا تے ڈاکٹر صاحب اگے ہی میں نو 1900 فون کر دینے کسے کسے ویلے اس لئے فون کر دے جلے میں ستا پہ ہوں ڈاکٹر گھر نو چلا گیا میں نے فرمائش کر کے
सदा जी उचा सोना पिया वसदा है। अचानक किबला गुरबत आ गई। गुरबत एडी आ गई जो जेड़ा कोई किसी दा देन लेना वो भी ना दे सके, घरों बाहर ना निकले भी मैं उनके जवाब देवा। 5 या 6 धियां 2 पुत्र हैं। एक दिन बीवी ने सद्या है, भला हुई एक गल तो सुन, अगे आ जाओ, तुसी एक खलोने ने थे फिर लैन लग जानी खलोन दी। सफ़े मातम ते बहन दा बड़ा सवाब है। हो सकता है बैठिया किसी मासूम दे नाल बैठ जाओ तो कहानी कुछ होर बन जाए, क्योंकि साईं वारस उत्ते खलोंदे नहीं, वारस सफ़े मातम ते बैठते हैं। अल्लाह तुहाडी जिंदगी करे। बीवी ने आता भला भी हालात तेरे सामने न, अगर हूँ मैं खुदकुशी करा तो इस मसले का हल नहीं। इस वास्ते मैं प्रोग्राम बनाया है, जड़ा वड्डा पुत्र है आमर जी, इनू वेच दईए। बीवी आख्या गल तो तेरी, हूँ वो पुत्र है तो इवें तो नहीं ना भी फड़ के वेच दईए, कोई उन्होंने चलो मुतमिन करना। हाँ चलो मैं करना। बेटा जी बाबा एक गल करनी है, तेरे ना नाराज ना हो जी, करो बेटा, हालात तेरे सामने सारे ते प्रोग्राम बनाया जो तेन वेच दईए, तो जे मैं फर पिया मैं तेन छुड़ा ले। हाँ मेरा तो बाबा छुड़ावी तो भावें ना छुड़ावी, वड्डा पुत्र भी मैं हाँ, इस कुर्बानी का हक भी मेरा ही बनता। जवानियाँ मानो, जवानियाँ मानो, अल्लाह जिंदगी करे, पुत्रां दे शार होनी जड़ियां जुबानां बुलंदियां सदा जी। एडे सोहनी दाद मिल गई, होर क्या चाहिए, एक ही मजलिस होंदी है। हाँ अल्लाह, एक यहूदी नूं मेरा सरदार वेचिया। यहूदी बड़ा अमीर आई, उसने आख्या भी भाई इतने पैसे च दे, ते अगर मैं फर पियूं इतने दे के छुड़ा ले। ठीक, उस अपने नाल काम कार ते ला लिया। मदीने दे नाल एक बस्ती आई असाइयां दी, उत्थे यहूदी ने शादी की थी। माँ प्यो उसका हा कोई नहीं, 2 मिनटां दी औरत मई। वक्त गुजरता आया, एक दिन बीवी ने आख्या भला भी तेरे नाल एक गल करनी है। हाँ करो। अल्लाह की जात ने सानू बहु कोई दिता है, ते तेरा कोई सज्जन इत्थे मैनूं नज़र नहीं आता। जायदाद पैसा माल, दुश्मनियां पै जांदियां पैसे वाले बंदियां दियां, ते मेरा दिल डरदा है तेरा है तो इत्थे कोई नहीं, तो जे तू मेरी मन लें तो ऐ सारा कुछ वेच खां, मदीने चलिए, ते नाल मेरे पेके वसदे न, तो मेरे बिरा तैन पता है किसी की जरूरत नहीं, मैली अख तेरे पासे देखे, ऐश की जिंदगी गुजारांगे। लो जी सलाह पसंद आ गई तो सारा कुछ वेच वट के मदीने मुक गई तमहीद। ये आमर भी नाले हुण जिहदे कोल माल पैसा होवे भाई अलमदार, फिर वो जो मर्जी जिथे मर्जी 5 मिनटां च लै सकदा। बादशाह जी बात तो पैसे दी है। मदीने बड़ी जल्दी सेट हो गया। ये आमर भी नाल है। नजफ तक तेरी सदा न जाए, फिर अकबर दे बाबे दी कबर तो मंगन दा की फायदा।
اللہ اکبر. یہ میرا دا صبح دا ویلا دکان سیٹ کر کے میں باندھا پیا یا میری دید پئیے روزہ رسول علی گلی دے پاسیوں ایک چان چڑھیا ہے جس چان نے سارا بازار روشن کر چھوڑا. جوانی مانے زبان ہل دی آئی تا ہلائیں گڑ پائے کے ذاکری میں کدی نہیں کی تھی. دل بولے تو بولیں جوانی ہمارے. گجرال میرا گھر ہے بلکہ میں یہ بات بھولدا نہ ہوا تے میں وقت ہی اس گجرال تو سیال کوٹ علاقے چ لگا. بڑی دیر پہلو میں ایک جلسے چ مجلس پڑھی ہے پھر اس تو بعد میں نہیں پتا میں سیال کوٹ کنا کو پڑھے تے میں نے یہ بھی یاد نہیں کہ کسے میں نے گجرال تو آکھیا ہوئے تو میں انہوں موڑیا ہوئے. اے شہر اس بستی چ واللہ میں مطالبے بھی نہیں کرتا ہوں. اور حق دین والے لوگ جو بیٹھے نہ ہون تو پھر حق دین والے بیٹھے ہو. ادب دے ملک دا ایک لفظ آدھا پیا. آؤ جی تواڈے آکھن تے مضمون تواڈا شروع کیتا. یہ آدھا ہے وہ چند شباب وچ آیا آمر آدھا میں اس چند دے قدمہ چ آیا. بولی تھوڑا جا بولن منگنا میں تیرے کو فائدہ بولن چ تیرا ہے. واللہ قبر حسین تے آتے ساڑھا کے فائدہ ہوں اسی ہنڈائی بیٹھے ہیں. اسی ایڈیاں پڑیاں نے ساڑیاں پڑیاں قیامت تک نہیں لتھنیاں. فائدہ تیرا ہے. سرکار امام جعفر الصادق علیہ السلام فرمے دے اللہ بادشاہ فرمے دے نو بندہ خدا کتے تیرے بخت تر جان تے تیری زندگی چ تینوں ساڈا ذکر نصیب ہو جائے. ہادی فرمے دے نو تھے بیٹھ کے اتنا کو اچھی بولی نال اللہ گواہ بن جائے پھر چپ رہی تیری قبر چاسی یہاں پر تیری جوانی مانے تیرا بھلا بسم اللہ جوانی نصیب ہے. جیو جیو. ہم نے سنا ہے کہ قبر میں آتے ہیں مولا علی ہم موت کی خوشی میں جیے جا رہے ہیں. سونی جوانی ہنڈائیں تیرے سیرے تیرے وارثانوں نصیب ہو. ماں پیو دا کمر دا زور بنے. اللہ اکبر. اگر دل آکھے زندگی گزر جائے انہا قدمہ چو سر نہ چاہاں. ہائے ہائے اگر آخر چاہمنا ہا سر چاہے. سلام کی تے ادا جواب دے کے وہ شہزادہ ٹر گیا. ادا میں نے یہودی نے پوچھے ہے اتنی تعظیم کیتی آئی انہوں نے جاننا ہے کون ہے. اس آگے میں تو تیرے نہ لایا میں نے کیا پتا کون ہے. نہیں جانتا تیرے نہ لایا پھر اتنی تعظیم کیوں کی تھی. اس آگے سچی پوچھ دائیں جڑے ویلے اے شہزادہ میرے سامنے آیا ہے نا میرے دل نے میں نے آکھیا اگر اٹھ کے تو ایویں جا کے تعظیم نہ کیتی تو حرام دا بن جا. گونگے بندے نو چھٹی ہے جن دی زبان اللہ دیتی ہے تو ان وجہ حلامنی تو ضرور پوسی نا. حیدرے تواڈی زندگی ہو جی پلا ہوئے جی تواڈا جوانیاں مانو جی تسی بسم اللہ کرنا چاہیے. تعظیم اس آگیا میرا یہ مقصد نہیں تیری اپنی مرضی ہے تیرا اپنا دین ہے تیرا اپنا مذہب ہے
تیرا اپنا ایمان ہے، تیرا اپنا عقیدہ ہے، میں کہ تینوں کیوں روکاں؟ لیکن میری گل دا مطلب سمجھ، میں آکھیا ہے کل پھر یہ شہزادہ تن ملے تو ایویں جھک جائیں، کوئی بندہ پوچھے کون ہے، تین پتہ ہی نہ ہوگا، مزہ تو نہ آیا جھکن دا، پتہ کر لے پہلے کون ہے، پھر تیری اپنی مرضی ہے جو تیرا دل ہے۔ آدھا میں ہنے پوچھنا نال گوانڈو دکاندار دا موڑا ہے، بھائی جان جی اے شہزادہ جڑا ہاں جنہوں نے تسی جھکے جی انہاں نو جان دیو؟ وہ دکاندار مسکرا کے آدھا وہ کوئی بندہ ہے جڑا انہاں نو نہیں جاندا؟ کدوں تک چپ رہے گا، کدوں تک چپ رہے گا؟ وہ کوئی بندہ ہے جی مہربانی فرماویا ہے، پردیسی ہیں ہون آئے، یہ حسین بادشاہ دی پاگ دا وارث علی زین العابدین یہ آدھا میرے دل دا شوق ہور ودیا، بادشاہ جی یہ 70 تواڈی نظر کردہ پیا، آدھا دن رات دعا منگا خدایا جتنی جلدی ہو سکتا ہے میں نے پھر زیارت کرا اس شہزادے دی، آدھا میری دعا بڑی جلدی قبول ہو گئی، آدھا ایک دن صبح دا ویلا ہے تو میں اویں دکان تے باندھا پیا، اسے گلی دے وچوں ایک نہیں 2 چند چڑے جنہ سارا ہی مدینہ روشن کر چھوڑیا، واہ واہ زندگی ہو جوانیاں مانو، اللہ تمہاری جوانی مانس جوانی مانس بھلا ہوئے جی تو آدھا جی وہ پہ یہاں روزہ کھولن میں لگی ہاں ہون راضی ہو جی خیر ہو گئی مجلس شبیر جگاؤن آلیاں نو ادھی جنت مل جاندی ہے صرف جگاؤن آلیاں پلا ہوئے جی جوانی امانو پلا ہوئے حد کر چھوڑی اتنا بڑا نعرہ 70 بھی بہت بڑی آنکھیں لگا اد اومیں اٹھیاں اومیں جھکیاں قدمہ تے سر اد پھر میں سر چایا اگے آ جاؤ اس پاس سے آ جاؤ اگے ہے کافی جگہ ہے اگے آ جاؤ اد میں سر چایا دیکھی 70 نہ ضائع کر دیں اد پھر میں انہوں دے بابے دا سلام کیتا ہے گونگے بندے نو چھٹی ہے بالکل جن دی زبان ہل دی ہے میری شکل تے نہیں اے مجبور کرے نہ بول تو پھر بولی شکل تے میں روک دینا ہونا کیونکہ میری شکل تے بولیاں قبول نہیں ہونی سائیاں دے ذکرش بولیاں بڑ قبول ہی قبول ہے 70 میں آکھن لگا آدھا شہزادے دا سلام کر کے سر چایا تو پھر میں انہوں دے بابے دا سلام کیتا ہے آدھا جڑے ویلے میں انہوں دے بابے دا سلام کیتا ہے نا تے انہوں سجا ہاتھ وٹھا کے میرے سر تے رکھیا آمر آدھا جڑے ویلے حسین بادشاہ دا ہاتھ میرے سر تے آیا ہے میں اپنے مقدر دیاں لکیراں اکھاں نال بدل دیاں ڈٹھیاں جوانی مانے اچھی بولی بادشاہ حسین زیادہ سے پلاؤ مولا حسین زیادہ دے
آدھا عامر کچھ مانگ. بادشاہ میرے نام تو واقف. فرمایا تیریاں پشتاں جاننا. جوانیاں مانگ. جے تینوں یاد ہووے ایک وقت یاد کراواں. بادشاہ کیڑا؟ جڑے ویلے تیرے پیو نے اس یہودی نو تین ویچیا. یاد ہووے پھر تیرے پیو نے آکھیا پھر پیوم اتنے دے کے چھڑا لے ساں. آدھا بادشاہ تواڈی قسم یاد ہے. باپ نے آکھیا تیرے مولا فرمایا غور نال سن وہ تیرا پیو نہیں آکھ رہا سی اسی اخبار رہے سی. ہائے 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 اج دے دن واسطے اسی اخبار رہے سی. منگ. بادشاہ منگا. فرمایا پوج کے منگ. آدھا بادشاہ دین دیو تو اس پتر دی غلامی دے. ہائے ہائے تواڈی زندگی ہوئے پتران دے شہر ہونے اس پتر دی غلامی. امام فرمایا مل گئی. یہودی نو آکھیا بھی اتنے پیسے دے کے اس دے باپ نے جی. پھر آکھیا سی اتنے دے کے چھڑے سان جی. جے بچ ہاتھ مارا جان مولا نے ایک دیناراں دی تھیلی کٹ کے سامنے رکھ کے فرمایا گن لے پورے نہیں. ہائے ہائے سائیں جے بچ ہاتھ ماریا خریدن آئے ہو تو توانو کی میں پتہ ہے رقم لائے کے. فرمایا جاندہ نہیں ساڑھا ارادہ ہی تو ہو دا ارادہ. ہائے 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 ساڑھی مرضی تھی ہو دی مرضی ہے. گھر لے آئے جوانی امام. میرا کیا بادشاہ ایک گل پوچھنی. ہاں پوچھو. مولا میں پھر اگے کتے ویچو گے تو نہیں؟ معصوم فرمایا نہیں اسی ویچ دے نہیں ہر پئیے آزاد کر دینے. واہ واہ بھلا ویچا. اللہ اکبر. بڑا وقت سید ساجدین دے نال اس نے گزاریا. اوے بچے ہو آرام نال بیٹھو. کیا تو کیڑی شاہ نہیں ٹکن دیں دیا تو اے کو سیاڑا بندہ یار تھوڑا جو میں کچھ کر اللہ پتہ کراؤ اس کو سامنے. توجہ ہے جی. زندگی ہوئے بڑی مدت سید ساجدین دے نال اس نے گزاری. امام دے گھوڑے تے زین رکھ دا. ہائے ہائے نالین صاف کر کے امام نو پویندا. بادشاہ پانی منگ دیاں تو آپ دیندا. امام سفر چ ویندے ہیں نال ویندا. بڑی زندگی بادشاہ دے نال اس دی گزری. ایک دن قبلہ ایک سفر تو واپس ولن تے شام ہو گئی. مدینے دے شہر دے باہر یہ عامر نے ایک رستے تے دیکھ کے ٹھنڈی آ بھری. دلان دے رازہ نو جانن والا امام پیچھے بول کے آدھا عامر وطن یاد آیا ہی. تواڈا بھلا ہوئے تواڈا بھلا ہوئے آباد و شاد رکھو. بچیاں دی زندگی ہونی. واہ وطن یاد آیا. بادشاہ یہ رستہ کوفے تے ویندا ہے. امام فرمایا اچھا چلو گھر جاؤ تیاری کرو کل تو انو ٹرے ساں. نہیں مولا میں این تو نہیں آکھیا بادشاہ. پر میں نہیں اپنی مرضی نال جا ماں نو مل بہناں نو مل. دیوں چڑھیا. امام نے اس نو ایک گھوڑا دیتا سواری واسطے. کافی مال لیتے. پھر امام نال لے کے ٹر پے. مدینے دے شہر دے باہر ایک کھوہ قبلہ جڑا بیر علی تو مشہور آئی. یہ گل غور نال سننا کتے کرنی پہ جاندی.
وہ پھر اس خوہ دی تکلیف بڑی ہوندی آئی نام علی تو وہ لوگ جاندے ہیں تے اگیوں آمین والا پوچھدا بھائی کدے جا رہے ہیں جی میں سجن بیلی ایک دوسرے نے ملیں تے وہ پوچھدا ہے کدے جا رہے ہیں وہ آدھے ہیں علی دے خوہ تے پھر تکلیف بڑی ہوندی ہے نام علی دی لو جی انتظار ختم جوانی مانو پھر قبلہ وہ خوب بند کرایا گیا مولا علی دی دشمنی پر اتھے قبلہ مسجد بنائی اس دا نام رکھیا مسجد شجرہ آؤ لو جی توجہ کرنا جڑے حاجی صاحبان پہلے مدینے چلے جاندے نا وہ احرام اتھو بندے اسی بھی پہلے مدینے گئے ہیں تو ایک دفعہ پھر اتھو احرام بندے ہیں اس تو بعد پھر مکے بھی اس مقام تک امام جڑا غلام خاص ہویا اس نو چھوڑے نہ دیا اتھے آ کے بادشاہ نے ایک دیناراں دی تھیلی کڈی ہے اندے ہاتھ تے رکھیے بادشاہ بہوں کچھ دیتا نے فرمایا اس مال نال وطن ونج کے تجارت کر بڑا بڑا تاجر بن سے اس مال تے سجاد دے ہاتھ لگے ہوئے اے بڑا پاک مال آئی میں بسم اللہ کر رہا ہیں اچھا مولا تے کیڑی شاید دی تجارت جیڑی مرضی نہیں مولا دسو فرمایا مشکو امبر دی خوشبو دی کر لیں اچھا بادشاہ جاؤ بڑے وقت لگ سے بادشاہ کی گل پوچھنی ہاں پوچھ کدی ملن آسو امام فرمایا تیری میری ملاقات کوفے نہیں ہونی آدھا بادشاہ تو جتھے ہونی ہو جا دسو غلام اتھے آسی امام فرمایا یاد رکھیں تے شام میں بسم اللہ کراں بھلا ہوئے میں بسم اللہ کراں دھیاں دے مولا کوئی سان روتی تاریخاں فرمایا آپ پہ ہی ہو جاسی میں امام تیرے نال وعدہ کرنا آپ پہ ملاقات ہو جائے اچھا ٹور گیا سونا بس پیا دیاں دے پردے ہونے وقت گزر گیا وطن چھوٹ گیا اس غلام کٹھے کیتے اور یار اسی کسے نالو ماڑے تاجر نہیں جی ساڑیاں تے کوئی دعا دا سلسلہ ہے تو آنو سمجھ نہیں آن دی تو یار عالمی منڈی لگ دی ہے دمشق شام ہاں جی لگ دی اسی کدی گیا ہی نہیں بادشاہ سے تو ڈر تو نہیں بولتے تو ان جانا چاہیے اچھا چلو کرو تیاری لو جی سامان لدی گیا اٹھن تے غلام نال لے کے بابا جی جیڑی 70 دا حکم کیتا جے اے کوفے تو شام نو ٹریا ادھروں بہن بھرا مرا کے کربلا تو شام نو ٹر پئی واہ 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 میں تیرے مزاج بڑے سونے جاننا مینو زندگی گزر گئی ہے تیرے وچ پڑھ دیاں میں بسم اللہ کراں تیری جوانی سلامت ہوئے میں بسم اللہ کراں مولا زبان چ بول تاثیر دے وی دمشق دے 1 میل باہر خیمہ لا لیا اے بچیاں دی منت کر کے تھے بہا دیو بہ جاؤ یار حسین دا واسطہ جے بہ جاؤ کتے دن چڑھیا غلام صدے گل سنو بھائی جی شہر چ جاؤ اچھا جی پتہ کرو منڈی دی دیوار کیڑی ہے ہفتے بعد لگ دی 15 دن بعد مہینے بعد ہاں ٹھیک ہے جی تے نالے بازار دے وچ پھر کے نا اپنے مال دا ذرا ریٹ سے ہاں ٹھیک ہے تے واپس آؤ کو کھاون پیون دا سامان ٹھیک ہے قبلہ اے ٹور پائے تو پھر دے بازار حمیدیہ جا گئے ڈٹھا بڑکیلے لباس اگے آ جاؤ بابا جی اگے آ جاؤ اگے آ جاؤ خوشیاں جھمبر مبارکاں پریشان ہو کے کھلو گئے 5-7 بندے اتھے کھلوتے ہیں نیڑے ٹر گئے سلام علیکہ سلام بھائی ایک گل پوچھنی ہے پردیسیاں ہاں پوچھو تسی مسلمان ہو ہاں الحمدللہ مسلمان اچھا اچھا بھائی ناراض تے نا نہیں پردیسی ہو پوچھو بھائی تواڈے شہر چ کوئی میلہ ہے
بڑا بہادر بندہ ہے، جے سطر نہیں سمجھی بڑا بہادر ہے۔ واہ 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 واہ۔ نہیں نہیں بھائی، نہیں میلہ تو کوئی نہیں۔ اچھا پردیسی آنا نہیں ہاں ٹھیک ہے، کسی وڈے بندے دی شادی ہو سی، اور نہیں بھائی شادی بھی کوئی نہیں، شادی بھی نہیں تو میلہ بھی نہیں، تو انہاں دناں چ عیداں تو ہوندیاں کوئی نہیں، تے اے جھمبر مبارکاں خوشیاں سارے یہ سطر تے معاف کر دیونا، بدلے چ لفظ لبے آئی نہیں، اے خوشیاں کئیاں اتھو بندہ بول کے آدھا باغی مارے ہے، بڑا بہادر بندہ ہے جدی آ جاتا ہی ہائے نہیں نکلی، بڑا کوئی نواب بن کے بندہ بیٹھا ہے جدی ہائے آ جاتا کہ نہیں آئی باغی۔ ہاں اچھا بھائی ہون پتہ لگ گیا، وہ کہ پتہ لگا نہیں ایتھے جنگ ہوئی ہو سی، وہ باغی مارے نہیں نہیں جنگ نہیں نواد جنگل چوئی۔ اچھا اچھا ٹھیک ہے، تو تمہیں اطلاع ملی ہو سی تو تسی خوشیاں آدھا نہیں تینوں کسے گل دا پتہ ہی نہیں، اس باغی نو مار کے تو اندیاں بہناں دے برکے لٹے نے، تے انہاں دیاں بہناں نو چھتری بازاراں چو ننگے سر گزارے ہے۔ واہ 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 واہ، قابو کریاں جوانیاں مانے، اپنے آپ نو قابو کریاں، او تیری جوانی سلامت ہو گئے، او تیرا بھلا جی بابا جی بابا جی بابا جی بسم اللہ کرا۔ قیدی ویکھنے جے قیدی کوئی قیدی دیاں خاص گلاں، ہاں 3 گلاں قیدی دیاں خاص ہے، پہلی سونا بڑا ہے، دوجے لوگ پتھر میں رہندے نو دعا کر دیندے، تیسرا پڑھدا قرآن تو روندا رات بندہ آیا ہی نہیں جیندی ہائے نہ نکلے، آؤ سامنے ویکھ آؤ قیدی پیا آندا ہی انج غور نال ڈٹھے تے پچھلا بولیا اگلے نو بھائی جی بڑے بے غیرت نہیں ہے مسلمان، کیوں بھائی خیر ہے ویر ویکھتے سہی رسیاں مک گئیاں، اے مینوں پیو پوتر لگ دین جیڑے ایک رسی چکائے دین، جیڑا بندہ آدھا میری دعا قبول نہیں ہوندی جھولی پھیلائی ایک 70 آنکھیں لگا، پچھلا بول کے آدھا بھائی گلہ نو چھاڑ نکلیے بازار چوں شام گھر کو جانیے، آمر نو خیمہ پٹ گئے کوئی تجارت نہیں کرنی نکل چل، آدھا کوئی تدہ سادہ آجا شام گھر کو جانی نکل آدھا کوئی تدہ سادہ تو قیدی پیا ویکھنا ہے، قیدی دے پیچھے ویکھو جڑی بچی دے گالے چے رس گئی، واہ واہ مرحبا کر لے بے وطنہ دا ماتم کر لے، میں بسم اللہ کر جوانیاں مانے پتران دے شار ہوئی بچیاں دی زندگی ہونی، جی بابا جی بادشاہ جی بسم اللہ کراں، ایک روایت ہے وہ نہیں پڑھدا جی میں ساڑ کے مراں اپنے آپ تے اتنی بڑی قسم کھا کے آدھا رول کے مراں، اگر میں غلط تیرے روامڑ واسطے آکھاں اجے بھی وقت نہ سنو روایت نو تو بہتر ہے جی بہ جاؤ حسین دا واسطہ جے بہ جاؤ سیدیں میں تیسری واری آدھا پیان نہ سن بہتر ہے اور روایت تیری زندگی دا روگ بن جاسی، مینو قرآن دے تیاں پاران دی قسمیں بی بی دے گالا لی رسی پھر آج تیری بھی قسمت میری بھی قسمت اتنی تنگ ہو گئی آئی جے منہ کھول لیں دی آئی باندی نہ ہوگا، میں تو تینوں پہلے آکھیا نہ سونا، میں تو تینوں پہلے آکھیا جو میں روایت نہیں پڑھتا، میں بسم اللہ کرا، میں بسم اللہ کرا، میں بسم اللہ کرا، او پتران دے شاعر ہونی، او اکبر دا بابا تیرے وائن قبول کرے، جی بابا جی میں تو تواڈی پہلے منت کیتی ہے تسی میں بسم اللہ کرا جوانیاں مانے، جی بابا جی بادشاہ بسم اللہ کرا چاہ، اللہ اکبر جی بسم اللہ کرا دھیاں دے پردے ہونے، ہائے ہائے اچھا ٹر پائے ختم ایک وینڈ کرن لگا، ہنجو پونجن آمر کو لا بیٹھ، آمر پوچھے ہاں بھائی دسائے ہو،
کوئی منڈی دی دیوار دا پتہ لگا نے چپ وہ بلندے نہیں پائے کوئی مال دا ریٹ شیٹ پتہ کیتا چپ وہ کو کھامن پیمن دا سامان آندا گونگے ہو گئے میں تو انہوں بلاندا پہ بول دا سر چاؤ سر چایا آمر اوے تسی ترنے ہوئے ہو تو انہوں کسے کچھ آکھے میں نے دسو جو کسے کچھ آکھے تو میں گلہ دینا آدھا گلے کنوں دے منے نا جنوں گلہ دے منا یا آپ رات پیار ہوں دائی مرحبا مرحبا آدھا کون رات پیار ہوں دائی آدھا نیتا جاویں جو میرے پیر قرآن بڑا سونا پڑھ دے نا آدھا اندے وچ شک نہیں آدھا پھر اٹھی قرآن سن نہیں ساڑھے نالا آدھا بڑے بڑے کاری قرآن پڑھ دینا دے نہیں تینوں نہیں پتا وہ جیڑا کاری ہے وہ جیا کوئی نہیں پڑھ دا تیرے پیر پڑھ دے ہو سن نرم جاتے بیٹھ کے پڑھ دے ہو سن تیرے پیر پڑھ دے ہو سن ٹھنڈا پانی پی کے پڑھ دے ہو سن جیڑا کاری میں ڈٹھا ہے قرآن پڑھ دے نیزے تے بہن بازار چاہ دیئے پڑھ بھیڑ ود گئی آئی مننگے سرائی کھلیا میں علی دی دھیاں بدماشاں دی بھیڑ ود گئی ہیں میرے وال کھلتی بابا جوانیاں مانے دے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا اللہ جاندہ ہے بازار آیا ہے اداکاری کتھے ہے اور تیری زندگی ہوئے اور تیری زندگی ہوئے اور تیری زندگی ہوئے اداکاری کتھے بڑی اوکھی جے موڑتے آگیا ادا اتھا ہی آئی میں ہنے پتہ کرے نا ایک سپائی دا موڑا ہلایا ہے جیڑا کاری تھے قرآن پڑھ دا آدھا ہن دربار داخل ہوئی شالہ پڑھ لا تو سن لیں دھیاں لے ہوئے آمر ٹورن لگائیں دید پئیے دیواراں تے تازہ رات لگی ہوئی ہے یہ تڑپ گیا ہے سپائی دا موڑا ہلا کیا دا یار دیواراں تے رات مسکرا کیا دا اتھوں ہنے باغی دیاں بہنا لگیاں نا آکھے آئی جے کھاپاں چلو منائی کمائی دا دیکھیاں دا اسی بھی لگ دے پیاں تو بھی لگ دا پیاں باغی دیاں بہنا کوئی وکھریاں لگیاں نا دا تینوں پتہ نہیں ایک رسی آئی چمبٹ گالانا آدھا تھوڑا راہ ملدا سپائی دے زور دی چھکدا کسے بی بی دا سر سچی دیوار کسے بی بی دا سر کھٹی دیوار سر جکا لائے جدی ہائے نہیں پہ نکل دی اللہ جان جی بابا جی بابا جی بابا جی بابا تیرا بھلا ہوئے جی بادشاہ جی بسم اللہ کرا دھیاں دے پردے ہونے ہون تک تمہید آئی ہون ایک 70 مسائب دی پڑھن لگا اجاں تائیں تمہید آئی 70 مسائب دی ہون پڑھن لگا دربار دے دروازے تے باوا جی بہن راش رستہ لائے کے اترائے 4 سیڑیاں چڑھیا جڑیاں ہر دروازے چ ہوندیاں جڑے اچھا ہویا ہے شالہ پڑھ لا تو سن لیں آدھا میری سامنے دید پئیے تختے ایک منحوس بادشاہ بیٹھا ہے آدھا اندے ہاتھ چ بیت دی سوٹیے انہوں ہلیندہ پہ آیا دا میرے دل چ خیال آیا شاہاں دے شوق ہوندے نا ہلیندہ پہ آوزی معاف کر دے وے آئے ادھا راز اس لے کھلے آ جڑے ویلے میں اد دربار چ پہنچ گیا ادھا چھڑی ہلیندہ نا میری دید پئیے سامنے کتھال آئی ویچ کسونا دیا سارائی ادھا بھرے دربار چ کسے ویلے ہوندے سجے رک سارے تے ماردہ کسے ویلے کھبے تے مار کیا دا بیعت کر لیا بہنا یہ جنا رو لینا دھیاں دے پردے انہیں کنڈ کرواؤ جڑا دروں میں نہیں آدھا موجدہ دیکھیں اللہ جان دائے آدھا جڑے ویلے سنوی چھڑی ماریے میری دید پئیے ایک بچی ہے جڑی دیوار نل تڑپیے تے ترائے واری منہ چو نکلیا چاچا میں رو لگائیاں
چاچا ویکھ مری جان دے بعد مری جی بابا حوصلہ کریا ہے حوصلہ کریا ہے جیو جوانیاں مانے جیو پتران دے جی بابا اللہ اکبر اللہ اکبر جی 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 جوانیاں مانے 70 تو میں ہون پڑھن لگا آدھا مینوں بڑا ترس آیا شالا پڑھنا تو سن لے آدھا میں جوانی دا زور لا کے لوگانوں ہٹیں دا گیا آدھا 13ویں یا 14ویں چھڑی اس نے چاہیے میں دے ہاتھے ہاتھ پا کے آکھیا کیڑے جرم مارے آئی معافی دے منا بغیرت مسکرا کے آدھا نماز نہ ہے پڑھدا اس ویلے علی دی دیا دیے اماں کیوں ہٹ جا اماں میں سوات شام آئیاں اماں میں نو بولن دے اماں ڈسن دے باغی نہیں نماز بڑی زندگی ہوئے تیرے پتران دے شارونی جی بادشاہ اللہ اکبر پڑھا ایک 70 یا چھوڑ دے ماں جی بادشاہ زندگی دا روگ بن جا سی جڑی 70 میں پڑھن لگا اللہ جان دا جی دھیاں دے پردے ہونے اللہ اکبر اس ویلے بی بی آدھی سجاد اجازت دے میں بولا فرمایا اماں بول علی دی دھی خطبہ شروع کیتا ہے پہلا لفظ بی بی آکھے خاموش ہر شاید چپ کر گئی سناٹا تاری بازار چک تاجر اٹھاتے سامان لد کے ویدہ پیا اللہ جان دا ادھروں بی بی بولیے اٹھاتے گلان دیاں ٹلیاں بند ہو گئیاں ایک چھوٹا بچہ ماں نو آدھا اماں تیرے گلے دی ٹلی جو بند ہوئی آدھی ہولی بول صدیقہ ماں دی دی آدھا علی دی دی دربار پہی بلے دی آئی اور کیڑے ویلے ماتم آج کرنائی قابو کری اپنے آپنو اللہ جان دا ہے جڑے ویلے بی بی دا روب تاری ہویا ہے بے غیرت نے ڈھول بجاوان آلانو آکھا ڈھول بجاؤ اتنا اچھی ڈھول بجاؤ اس بی بی دیا پڑھ لو پڑھ لو پڑھ لو پڑھ لو اللہ دا ناجے پڑھ لو جیو جوانیاں مانے دوجہ ہاتھ بھی پڑھو ادھا دوجہ ہاتھ بھی پڑھو یار میں بسم اللہ جی پڑھنا مت کسے دی زندگی دی آخری ہوئے رکھ جیڑی نیک دعائی دلچ ویکھا پوری کی میں نہیں ہوں دی آنکھ وسے تے منگی ضرور اللہ جان دائے قبلہ 70 بندے دربار چ ڈھول بجاویں نہ لے آنا انہاں ڈگا مارے آئے آواز نہیں آئی انہاں پھر مارے آئے آواز نہیں آئی جڑا تیجی واری ڈگا مارے آئے تو ڈھولاں دے آواز نہیں آئی ایک عصائی نے ڈھول لہایا انہیں زمین تے سٹے آئے نیڑے آن کے آدھا یزید مذہب اپنا اپنا میں نو دس جندے آکھن تے ڈھولاں دے آواز بند ہو گئے اے مباہلے آلی بی بی دی کے لگ دی اس ویلے سجاد بولے آئے فرمایا اس کے دسنا میں دسے نہ ہوں دی دھی آئی آدھی بھرا ماتام آدھی بھرا مارے گئے آدھی یہ پوتر مری گئے آدھی یہ ننگے سر بازار چو گزری آئی بس بابا عبادت